جنوں ساری کائنات امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سیانات عقل مند نہ کیا ہے او بندہ کیڑا ہو سکدا ہے میرے تواڈے پیرو مرشد نے فرمایا جڑا بندہ موت نو کثرت دے نال یاد کردا ہے فرمایا عقل مند نہ تے سیانا بندہ او ہوندا ہے اے کوئی وجہ آمین دلال نام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آپ فرماندے نے میرے پیارے صحابی عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے آپ فرماندے نے پیارے عبداللہ صبح دا وقت ہوئے تے شام دا انتظار نہ کریے ہو سکدا ہے سارا دن دے اندر تینوں موت آ جائے آپ فرماندے نے پیارے عبداللہ شام ہو جائے تے صبح دا انتظار نہ کری ہو سکدا ہے تینوں رات دی طریقے اندر موت دا پیغام آ جائے حضرت صاحب تا او موت جن نے کدی بھی کسی نو معاف کیتا ہی کوئی نہیں دا آؤ اللہ دا قرآن سنیے تے فیصلہ حل کر لئیے آج تے ہر بات دے اندر اختلاف پیدا ہو چکے آئے نا رفع الیدین اندر اختلاف ہے ہاتھ سینے تے بنن اندر اختلاف ہے زیر ناف ہاتھ بنن اندر اختلاف ہے ہاتھ چھڑ کے نماز پڑھن اندر اختلاف ہے آمین اندر اختلاف ہے یار اختلاف کرن والیاں نے تے قرآن دی آیتاں تے اختلاف کیتا اختلاف کرن والیاں نے نبی پاک دی شریعت اختلاف کیتا اختلاف کرن والیاں نے اللہ دی عبادت اندر اختلاف کیتا پر ساری بات اندر اختلاف نظر آندا ہے ایک بات ایسی بھی ہے وے جن دے اندر اختلاف کوئی نہیں دا او بات کری جری اللہ پاک دے قرآن نے دس دیتی ہے فرمایا اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ اللہ پاک فرماندے کائنات دے لوگوں تیری موت دے کلو تسی بچ دے پہ دینا اس موت تو ڈر دے پہ دے اس موت دے ڈر دی وجہ تو تسا لینٹر پا لو چونے گچ حویلیاں بنا لو مضبوط و مضبوط قلعے بنا لو نا فرمایا ہر حال دے اندر توانو موت آ کے رہنی ہے اس بات دا اختلاف ختم ہو گیا نا کہ موت ہر حال اندر آ کے رہنی ہے اے بات مسلمان بھی من لے اے بات کافران نے بھی من لے ایک کافر میرے پیغمبران دے اپنے صحابہ دے اندر تشریف فرمانے آنے والا کوئی کافر آ گیا ہے انہیں قبرستان دے وچوں ہڈی پکڑی ہے میرے مصطفیٰ دے سامنے آ کے کھڑا ہو گیا ہے این نبی پاک دے سامنے ہڈی نو پورنا شروع کر دیندا ہے اند اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی تساں کہندے ہو مر جانا مٹ جانا ہے اے تے گل اسی بھی مننے آ پر اگلی گل جیڑی تسی کہندے ہو دوبارہ اٹھایا جائے گا اے بات ساڈی سمجھ اندر نہیں آندی کہ ہڈی نو میں تواڈے سامنے پوردا پیا اے ہڈی پور گئی ہے مٹی بن گئی ہے اے مٹی دے اندر مل گئی ہے بھلا اسے ہڈی تو دوبارہ کون زندہ کرے گا اے آنکھیں مسالہ پہ بیان کر دینے اللہ پاک نے قرآن نازل کر دیتا فرمایا وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ اے میرے پیغمبر جی آکے جرے تواڈے کول موت دے متعلق مسالہ بیان پہ کر دینے انہاں نو دسو نہ درا کول
يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم. اللہ پاک فرما دے میرے پیغمبر جی انہاں نوں دسو نا جدوں تہاڈا نام و نشان ہی کوئی نہیں سی دنیا تے آندا، جدوں تہاڈا نام و نشان ہی نہیں سی پیدا ہوندا، میں رب نے تانوں ایک حقیر جا پانی دے قطرے تو پیدا کر دیتا ہے. جے میں رب پانی دی پلیٹ تو پیدا کر سکنا تے پھر سڈی تو دوبارہ میں رب تانوں بناواں میرے واسطے مشکل ہی کوئی نہیں. پتا چلیا مر جانا ہے، مرنے دے بعد دوبارہ اٹھایا جانا ہے، دوبارہ اٹھایا جانے دے بعد اللہ پاک نے اپنے سامنے کھڑیاں کر لینا ہے تے پوری پوری زندگی دا حساب و کتاب لے لینا ہے. اے تے صرف موت دی گل نا. سورہ رحمان اللہ دا قرآن فرمایا کل من علیہا فان. ایک وقت ایسا بھی آنے والا ہے اے ساری دی ساری کائنات نو تباہ کر دیتا جائے گا، انو باہو بالا کر دیتا جائے گا، چل دے کائنات دے نظام نو ختم کر دیتا جائے گا. بقا رہنے والی عرش والے رب دی ذات اللہ دی ذات باقی ہے، ورنہ ساری دی ساری کائنات نو فنا کر دیتا جائے گا. اللہ پاک دے قرآن دا ایک اور مقام فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادۃ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ. اللہ ذوالجلال والاکرام دا قرآن سانو بار بار اس بات و آگاہ پیا کردا ہے. اللہ پاک فرماندے میرے پیغمبر جی انہاں نوں دسو نا اے موت والا معاملہ ایسا ہے انہیں ہر حال اندر آ کر کے تانوں ملنا ہے، ہر حال اندر آ کے تواڈے نال ملاقات کرنی ہے. ایندے تو تسی دوڑ نہیں سکدے، ایندے تو تساں چھپ نہیں سکدے جے، ایندے تو تساں بچ نہیں سکدے جے. اے ہر حال اندر آنی ہے. جویں بندہ تندرستی تے صحت مند ہوئے نا ہر چیز کھاندا تے پیندا ہے، ہر چیز کھانے دے بعد پی لینے دے بعد ایندا ذائقہ دسدا ہے. رب دا قرآن کہندا ہے تو وقت آئے دا اے موت دا بھی ذائقہ ہر انسان نے چکھنا ہے پر کسی نو دس نہیں سکدا. موت دی کیفیت کوئی بھی بیان نہیں کر سکدا. اے موت دی کیفیت دا اس بندے نو پتا ہے، موت دے ذائقے دا اس بندے نو پتا ہے جڑا اس مسئلے چ گزر کے جائے دا. اس بیچارے دے نال کی بیتی ہے موت دے وقت اللہ پاک دے فرشتیاں نے دے نال کی سلوک کیتا ہے اے کوئی نہیں دس سکدا. اے دنیا تو جانو والا تے چلا گیا ہے.